چونکہ میاں شیخ حسین وقت ٹائم ہے شبیر مولا اکبر نو کھا رہے لا بیٹھا قاتل عمر سار تے خیم بیٹھا ہے تلوار سٹی سنے دا سٹیا پیڑ اسد شاہ جی نے بچنے مرنے عمر سار تے پاس ویکھ کے تے میں بھول گیا ہاں اے اکبر نہیں تے کر بیٹھا قتل نبی دا وہ میں اکبر سمجھ کے بن چڑیا ہے سینے پھر میں اکبر سمجھ کے سارے آنکھوں بن چڑیا ہے سینے پھر برچی دا قاتل ہو گیا نہیں سمجھا دی میں کوئی گل دی آیا ہے وین نبی دی دیدا وہ کڈا ظلم کی تئی نیوی شرم آیا دی سونی بس لاندی ایک بار میرا بادشاہ چونکہ امام زمانہ دی بارگاہ چ لسٹ جاوے ایک دکھان دی گل ساڈے حصے دی وی ہوندی فقیر تے شبیر میدان کربلا اج کا واسطہ بادشاہ جی اکٹھے ہوئے ایو ٹائم آ گیا شبیر نو لاکھ چ پتر نو ڈھونڈدا بندا اکلا مار مار گیا دا کتھ لتھا ہے فقیر نے خضر نبی ہے میرے مولا پوچھا تے نہیں کو جوان بنایا اے وے کیا دا میرا نام میں کہے نہ لاندا ڈٹھا شبیر آنم یہ نشانی دسا فقیر وے کیا دا سمن گھوڑے دا سوار شبیر آ دا بالکل ٹھیک دوجی نشانی فقیر وے کیا دا گلابی پگ بندی آس آسمان دے پاس وے کیا دا میں تے سفید بنائی ہے نانے دیا اونٹیاں رنگین کر چھوڑی تریجی نشانی فقیر وے کیا دا سخی بڑا کائنات قربان کرا تیری باپ نہ شبیر اندر تے کیویں محسوس کیتا ہے جی سخی بڑا نا انر دا بدائی کہ ویلے کہ ڈبے نال کہ ویلے کہ ڈبے نال حملہ پیا کرتا ہے میری اوندے ہاتھ تے نیند پئی میں ویکھیا کہ جندا ہاتھ دا سونا اللہ جانے آپ کے دا سونا ہے میں کہ جوان جوانی دا واسطے میں اپنی زیارت کرا دا کوئی ایڈا سخی دا پترا میرے آنکھڑ دی ڈل لائی نکاح بولنے شروع کیتے سی فقیر میں کیا دا پہلا دوجا تریجا اٹھارواں نکاح بولتے آسمان آسمان دے پاس میں کیا دا اللہ اللہ تو جو بے دیا دے ایڈے سوڑے پتر میدان جو براون دے کابل دنی ہوں دے فقیر آدھا میں بے ساکتا کیا او مسلمان آؤ بے غیرت ہو گئے او مدینے آئے محمد نا جنگ ود کر دے ہو فقیر شبیر آدھا ہور کوئی نشانی فقیر شبیر دے پاس وے کیا سر شاہ جی آدھا کسے اجڑ گئے پردے سیدھا ہاں جاگ تو سوڑا لانے اوے دل دی مستو نظر آندا ہے ہس عمر 18 فقیرا نے کئی سورا نا اپنی بہنا لے سا تے نا دی یسرب شہر وچالے تے کو مال ونی آ گئی میں کو مال